ہائے کر کے رومن آلیا علی اکبر گھوڑے تے سوار ہوئیں علی اکبر میدان چائن ود ود کے حملے کیتے علی اکبر 28,000 بندہ علی اکبر نے ماریا تاریخ گواہ 4 حملے علی اکبر نے کیتے میٹنگ کیتی شامیاں کوفیاں انہاں آکھیا نسلانا اندیاں رگاں ہوئے چلی دا خونے کیویں لاویے انہاں آکھیا انج کرو قاتل جھاڑیاں نال چھپ کے بہ جاؤ جندی جھاڑی دے نالوں اکبر دا گھوڑا گزرے ایک اکبر دا دھیان ہٹاوے دعا اکبر نو مارے دہویں دی رات میں مر جاواں میں سانگ نہ پڑا سونا ودا لڑدا ایک ظالم سامنے آ کے آدھا اکبر تو جنگ پیا لڑدا ہے زینب دے خیمے نو آگ لگ گئی سر تے ماتم دا پرسا حسین نیزہ ماریا ہے جیڑا اکبر دے کلیجے چھپار اکبر گھوڑے دے گردن تے جھڑیا ہے حسین 9 لاکھ جھڑیا ہے 9 لاکھ اکبر نو ماریا ہے حسین رونا تے رو رو کے آدھا کہ ڈٹھا ہوئے میرے اکبر نو ہے مسجد اقصی تو لہدا سیدہ دے انج نہ لہنا یا زہرا یا زہرا جی لکھ میری آقا رو رو کیا دے انج نہ لہنا جی میں امت لہایا ہے میراج تو پیشان دا 9 لاکھ نو آدھے میں مرکز ہاں وچ دنیا دے ہے اولاد دیا ماتمیوں اے گل ماتا مالیے قاتلہ نو آدھے کچھ رحم کرو